مصطفیٰ دی شان ویکھ لے، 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 کھول کے قرآن ویکھ لے، کھول کے قرآن ویکھ لے، مصطفیٰ دی شان ویکھ لے، مصطفیٰ دی شان ویکھ لے، کیڑا کردا کیڑا باردا، کیڑا گھر دا کیڑا باردا، سب دے خاندان ویکھ لے، سب دے خاندان ویکھ لے، مصطفیٰ دی شان ویکھ لے، مصطفیٰ دی شان ویکھ لے، بار محمد والے محمد بلند تر صلوات